بنے بھئی رسول اللہ دے بشریت دے بارے جناب دا کی عقیدہ ہے، تو اوہنوں آکھ، یار میں مننا اولاد آدم نے، پر ہین افضل البشر، خیر البشر، بشر دے آقا، مولا، سردار کہہ کے پکارے، اے واجب۔ ٹھیک ہے، اگر خالی بشر بولے، بشر، بشر سن، بشر سن، بشر۔ بزرگاں فرمایا ہے، نبی دی سب توں وڈی ایہو ہی توہین، بے ادبی ہے۔ رکھا نہ آکھے بشر، بشر۔ اے بے ادب ہے۔ نمبر 4، جے مثل بشر آکھے، ساڈے وانگوں سن، تے مڑ چٹا مطلق کافر ہے، کیونکہ رسول او ذات ہے جیہدی نبیاں چ مثل کوئی نہیں، رسولاں چ مثل کوئی نہیں۔ آدم علیہ السلام نبی ہین، پر ساڈے نبی دی مثل نہیں۔ نوح علیہ السلام اللہ دے نبی ضرور ہین، موسیٰ کلیم ہین، عیسیٰ روح اللہ ہین، اے اللہ دے نبی کم و بیش 1.25 لکھ انبیاء و رسل ضرور ہین، پر او رسول اللہ ساڈے نبی دی مثل نہیں۔ شان ساڈے نبیاں دا ساریاں توں اچا ہے، اعلیٰ ہے۔ اعلیٰ ساڈا رسول، اچا ساڈا رسول۔ تلک الرسل فضلنا بعضهم علی بعض، منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ بولدا جا یار، سبحان اللہ۔ ہاں جی، پکیاں پیلیاں گلاں۔ عقیدہ سن اپنا یار۔ عقیدے دی پہچان ہووے یار، سانوں پتہ لگے اساں جو سنی آں تے آ ساڈا مذہب ہے، آ ساڈا عقیدہ ہے۔ جے کوئی تینوں پچھ لوے عقیدہ کینوں آہدے، اٹھی تے مینوں دسو عقیدہ کیہڑی شے دا ناں ہے؟ اٹھیو۔ اٹھیو، عقیدہ سناؤ، عقیدہ کینوں آکھدے نے؟ میں علی دا، جنت علی دی، میں نہ ویساں، بیا کون ویسی؟ میں کہا، جے توں بھنگ پیسیں تاں مڑ توں کوئی نہ ویسیں، شراب پیسیں تاں کوئی نہ ویسیں، چرس پیسیں تاں کوئی نہ ویسیں۔ ڈرامے بنائے ودے۔ جئیں لکھیا، میں تاں کتے پڑھ دتی تے اس دا انہوں فون میرے بیلی نوں اس کیتا، یار، آپ استاد نوں آکھ ہتھ ہولا رکھے۔ ہائے، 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 ہائے۔ چلو، تہاڈا نصیب پیا۔ تساں لگے رہو تے اساں تہانوں لگے رہسوں۔ کداں تاں ہٹ ہی کھلو۔ دل چ اقرار کرے، فرض منے اولاد آدم ہین، بوقت مطالبہ جدوں دسنا پوے تے افضل البشر، خیر البشر، اے واجب۔ خالی بشر آکھے بے ادب، مثل بشر آکھے تے کفر ہے۔ جنہاں دی مثل اللہ دے انبیاء چ نہیں، ایہہ اہل سنت دا عقیدہ بشر دے بارے۔